ہیر وارث شاہ، قصہ روح تے کلبوت دا۔ تکرار مابین سہتی اور رانجھا۔ سہتی آکھدی، راولا سنیں ساتھوں، ایہہ کچرک گیان سنائے گا وے۔ اساں اتنی گل معلوم کیتی، بنا پھاٹ کھادے نہیں جائیں گا وے۔ رناں نال جے اٹھ کے لڑن لگوں، پت اپنی آپ گوائیں گا وے۔ جے تاں کھیڑیاں دے وچ خبر ہووے، انہاں جٹاں دی جوٹ کھوائیں گا وے۔ وسباں نال تینوں پئی ورجنی آں، ایہہ کچرگ سانگ بنائیں گا وے۔ دس کون تیری ہانبھ کانبھ بھرسی، حال کس تے کوک سنائیں گا وے۔ میرے آکھیاں نہیں پرتیت ہونی، اوڑک ہار کے تے پچھوتائیں گا وے۔ وارث شاہ میاں انت خاک ہونا، کچرگ اپنا شان ودھائیں گا وے۔ کلام جوگی۔ جیٹھ مینہہ تے سیال وچ وا مندی، کتک ماہ وچ مناں اندھیریاں نی۔ رونا ویاہ وچ، گاؤنا وچ سیاپے، 70 مجلساں کرن مندیریاں نی۔ چغلی خاونداں دی بدی نال ملاں، کھان لون حرام بدخیریاں نی۔ حکم ہتھ کمزاد دے سونپ دینا، نال دوستاں کرنیاں ویریاں نی۔ چوراں نال رفاق تے دغا پیراں، روگ جان دا رناں لچیریاں نی۔ غیبت، ترک صلوٰۃ تے جھوٹ مستی، دور کرن فرشتیاں تیریاں نی۔ لڑن نال فقیر سردار یارو، کھڈ گھتنا مال دا سیریاں نی۔ میرے نال جو کھیڑیاں وچ ہوئی، خچر وادیاں ایہہ سب تیریاں نی۔ مڑن قول زبان تھی پھرن پیراں، برے دناں دیاں ایہہ وی پھیریاں نی۔ خصماں نال برابری کرن رناں، نہیں چنگیاں ایہہ دلیریاں نی۔ بھلے نال بھلیاں، برے نال بریاں، یاد رکھ نصیحتاں میریاں نی۔ بنا حکم دے مرن نہ اوہ بندے، ثابت جنہاں دیاں رزق دیاں ڈھیریاں نی۔ بد رنگ نوں رنگ کے رنگ لایو، واہ واہ ایہہ قدرتاں تیریاں نی۔ ہنے گھت کے جادوڑا کروں کملی، پئی گرد میرے گھتیں پھیریاں نی۔ ایس رند توں انت نوں ہونیاں نی، جھڑپاں منہ دروں تیریاں میریاں نی۔ گھوڑ سینیے تے مرگ نینیے نی، اکھیں تیریاں شوخ ودھیریاں نی۔ بے دید ہو کے لجاں جندیاں دیاں، سب گھت کے کھوہ نگھیریاں نی۔ شرم والیاں بیبیاں نیک بختاں، اکھیں ساویاں کرن اکھیریاں نی۔ اڈن ہار تیرے جیہاں لکھ رناں، اساں جالیاں گھت کے گھیریاں نی۔ پے مار کے جھڑپ جا باز وانگوں، کھائیے جھپ کے بل بٹیریاں نی۔ نال علم دے چا بے ہوش کروں، منہوں آکھسیں میں تیری تیریاں نی۔ وارث شاہ اساں نال جادواں دے، کئی رانیاں کیتیاں چیریاں نی۔ کلام سہتی۔ اساں جادوڑے گھول کے سب پیتے، کراں باورے جادواں والیاں نوں۔ ککھیں گھت پھکایا سی مرد مرزا، مان کردا سی نیلی دیاں چالیاں نوں۔ راجے بھوج جیہے کیتے چا گھوڑے، نہیں جاندا ساڈیاں چالیاں نوں۔ سکے بھائیاں نوں کرن نفر راجے، اتے راج بہاؤندے سالیاں نوں۔ سر کپ رسالو نوں وخت پایا، گھت مکر دے رولیاں رالیاں نوں۔ راون لنک لٹائی کے غرق ہویا، سیتا واسطے بھیت وکھالیاں نوں۔ یوسف بندی وچ پا ظہیر کیتا، سسی وخت پایا اٹھاں والیاں نوں۔ رانجھا چار کے مہیں خوار ہویا، ہیر ملی جے کھیڑیاں سالیاں نوں۔ پھوگو عمر بادشاہ خوار ہویا، ملی ماروں ڈھول دیاں رالیاں نوں۔ روڈا وڈھ کے ڈکرے ندی پایا، تے جلالی دے ویکھ لے چالیاں نوں۔ تیر ماچھی دا مجنوں نے جھلیا سی، ڈھونڈے لیلیٰ عشق دے چالیاں نوں۔ 18 کھونیاں کٹک لڑ موئے پانڈو، ڈوب ڈاب کے کھونیاں گالیاں نوں۔ رناں مار لڑائے امام زادے، مار گھتیا پیریاں والیاں نوں۔ رناں سچیاں نوں کرن چا جھوٹے، نال مکر دے گھت پلالیاں نوں۔ جیہڑے وصف کرتب تریمتاں دے، جگ جاندا حال حوالیاں نوں۔ وارث شاہ توں جوگیا کون ہونا ایں، اوڑک پھریں گا ساڈیاں حالیاں نوں۔ کلام جوگی۔ آ نڈیے غیب کیوں وڈھیا ای، ساڈے نال کی رکتاں چائیاں نی؟ کریں نراں دے نال برابری کیوں، آکھ تساں وچ کی بھلیائیاں نی؟ بے کساں دا کوئی نہ رب باجھوں، تسی دوویں ننان بھرجائیاں نی۔ جیہڑا رب دے نام تے بھلا کرسی، اگے ملن گئیاں اوس بھلیائیاں نی۔ مڈھوں آدموں رناں دا نام برا، کدوں کیتیاں کسے وفائیاں نی۔ اگے تنہاں دا حال زبون ہوسی، اکھیں ویکھ جو کرن بریائیاں نی۔ گلاں جھل ولیلیاں سکھ کے تے، آیتاں نص حدیث بھلیائیاں نی۔ گھت عمل دیاں باقیاں کول سبھے، وارث شاہ نوں دینیاں آئیاں نی۔ کلام سہتی۔ کدوں خدمتاں کیتیاں نیک مرداں، کدوں صحبتاں دا اثر پایا ہووے۔ فرفیجیاں مکریاں ٹھکریاں نوں ایس پنتھ دا بھیت نہ آیا ہووے۔ منگ کھان دے واسطے سادھ بنیوں، بدن خاک دے وچ رلایا ہووے۔ گوشے بیٹھ نہ کیتی ہوئی یاد اللہ، ایویں رائیگاں وقت گوایا ہووے۔ کدوں پھریوں توں نال گیانیاں دے، کیہڑے گیان توں کن پڑوایوں وے؟ کن پاڑ کے عمر گوائی آئی، تینوں فقر دا بھیت نہ آیا ہووے۔ اوجھڑ وچ اڈو گھوڑے پھریں کھاندا، کتوں راہ روان نہ پایوں وے۔ صبر شکر میراث فقیر دی اے، ادھ من ان دا ڈھڈ ٹرکایوں وے۔ شامت نفس دی توں کھاندا پھریں دھکے، حال فقر دے نوں لنگ لایوں وے۔ ان اللہ مع الصابرین حق فقراں، رب وچ قرآن فرمایا ہووے۔ تیری عمر چھوٹی نظر آوندی اے، ایہہ سر کتھوں تدھ پایا ہووے؟ کی کھٹیا ای پٹھا وید پڑھ کے، وارث شاہ نے آکھ سنایا ہووے۔ کلام جوگی۔ مرد سواد چہرے ہن نیکیاں دے، صورت رن دی میم موقوف ہے نی۔ مرد عالم فاضل اتے اصل قابل، کسے رن نوں کون وقوف ہے نی۔ صبر فرع ہے منیا نیک مرداں، ایتھے صبر دی واگ معطوف ہے نی۔ دفتر مکر فریب تے خچر وادی، انہاں پستیاں وچ ملفوف ہے نی۔ اندر خاص جے عمل نہ نیک ہوون، انسان کہاونا ضعوف ہے نی۔ انا کیدکن حق عورتاں دے، ایہہ تاں وچ قرآن حروف ہے نی۔ رن ریشمی کپڑا منع مسلے، مرد جز کے دار مصروف ہے نی۔ رمز فقر دی نوں سوئی سمجھدا اے، دانش مند جو اہل کشوف ہے نی۔ رن مرد دی سدا محکوم ہوندی، ایہہ تاں گل مشہور معروف ہے نی۔ وارث شاہ ولایتی مرد میوہ اتے رن مسواک دا صوف ہے نی۔